رحمت دے موتیاں نو دیندا جے او رول سونا رحمت دے موتیاں نو دیندا جے او رول سونا رب جد خود آکھے بول سونا رحمت دے موتیاں نو وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی جدو رب بلائے سنا خود بولے اللہ اللہ رحمت دے موتیاں نو دیندا جے او رول سونا رب جدو خود آکھے بول سونا رب جدو خود آکھے بول سونا رات میرا جیتے رب نے بلایا ہے ستائیں آسمانہ تائیں سیر کرایا ہے ستائیں آسمانہ تائیں سیر کرایا ہے آنکھیں کیے چھڑ کے زمین آ جا چھڑ کے زمین آ جا عرشاں دے کول سونا رب جد خود آکھے بول سونا اور کولیاں لیٹ کے دے حبشی نے ڈولیا آقا وال ویخ کے دے ایک راز کھولیا آقا وال ویخ کے دے ایک راز کھولیا کیڑا راز انگارے بھی گلاب لگ دے انگارے بھی گلاب لگ دے انگارے بھی گلاب لگ دے تجھے میرے کول سونا انگارے بھی گلاب لگ دے تجھے میرے کول سونا رب جدو خود آکھے بول سونا رحمت دے موتیاں نو رحمت دے موتیاں نو دیندا جے او رول سونا رب جدو خود آکھے بول سونا اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی بولو صلی اللہ میری مسجد دے ساڑھے امیر محترم جناب محترم میاں خالد سیف اللہ صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آئے اللہ آنا قبول فرمائے اور میرے پیارے بھائی جناب محترم فضیلت الشیخ حضرت مولانا حبیب الرحمن ضیاء صاحب اور باقی جتنے اسٹیج دی اوپر علماء کرام تشریف فرمان میں نام تو واقف نہیں چیریاں دی زیارت کر کے ایمان تازہ ہویا اللہ کریم تمام دیا محبتہ قبول فرمائے لو قرآن سنو اور سینے ٹھارو توجہ ہے بھئی ماشاءاللہ اللہ فرما دے نے فرمایا محمد رسول اللہ دل لگا کے سونیا میں تینوں ساری کائنات نالو اللہ بنائے جنت انسان دا اگلیاں پچھلیاں دا قیامت تک والے واسطے میں تینوں نبی بنا کے بھیجے ہیں میں تینوں عظمت عطا کی میرے نبی دی ایک ایک انگ نبی دے ایک ایک لمحے دی گارنٹی تے گواہیاں رب دا قرآن دے رہے آئے نانا اگر قرآن دے اندر ٹوبی ماریے اللہ دے قرآن کو لو پوچھئے کہ سونے پیغمبر نو اللہ نے کنیاں شانہ دے نال نوازے آئے میں قرآن دی سیر تینو کرانا چاہنا اللہ اللہ محمد رسول اللہ اللہ نے میرے آقا دی سیرت بھی اللہ بنائی میرے پیغمبر دی صورت بھی اللہ بنائی محمد رسول اللہ میرے پیغمبر دا کردار بھی اللہ نے اللہ بنایا دوجے مقام تے اللہ دا قرآن کی کہہ رہے آئے اللہ فرمان دے لعمرکا انہم لفی سکرتہم یعمہون اے میرے سونیا تیری
ساری زندگی دی قسم میرے سونے تیرے پیدا ہون تو بعد دنیا تے آن تو بعد تیرے بچپنا بھی اُمالا لعمرک سونے تیری جوانی تے لڑک بندی قسم اللہ دا قرآن کہندا لعمرک میرے سونے تیرے بڑھاپے دی قسم تیرا بچپن بھی آلہ تیرا لڑکپن بھی آلہ میرے سونے تیری جوانی تے بڑھاپا بھی آلہ لعمرک اللہ دا قرآن کہندا میرے نبی دی سیرت صورت بھی آلہ لعمرک میرے پیغمبر دا تنبر تصور بھی آلہ لعمرک میرے پیغمبر دا تخیل بھی آلہ لعمرک میرے پیغمبر دی ترقی تسلی بھی آلہ لعمرک میرے پیغمبر دا اٹھنا تے بہنا بھی آلہ لعمرک میرے پیغمبر دی حذاقت تے نزاکت بھی آلہ لعمرک میرے پیغمبر دا کردار بھی آلہ توجہ کری نبی دیا دیوانیاں گل بڑی پیاری لعمرک سنیا تیری امامت بھی آلہ لعمرک سنیا تیری خطابت بھی آلہ لعمرک سنیا تیری جرت بھی آلہ لعمرک سنیا تیری زندگی ساری آلہ لعمرک سنیا تیرا مسلح بھی آلہ لعمرک سنیا تیرا محلہ بھی آلہ لعمرک سنیا تیرا منبر بھی آلہ لعمرک سنیا تیرے یار بھی آلہ لعمرک سنیا تیرا غصہ تے پیار بھی آلہ لعمرک سنیا تو اتنا احسن تے اجمل تے اشرف تے کامل تے اطیب مکمل بن کے آیا ہے لعمرک میرے سنیا تیری نبوت فتوبت مروت اخوت سروت آلہ لعمرک میرے سنیا تیری ساری زندگی دے لیل و نہار آلہ لعمرک تیرے موجو بہار آلہ لعمرک تیرا غصہ تے پیار آلہ میں قرآن کیا قرآن میں جو میرے مٹھے مدنی دی سیرت سے دسنا اللہ دا قرآن کہہ رہے آئے فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میں قرآن کیا قرآن میرے پیغمبر دے دل دے اندر آئے نا اللہ قبلہ بدل کے رکھ دے وے اللہ دا قرآن فوراً بولے آؤ فرمایا قد نرا تقلب وجہک فی السماء نانا میں قرآن کیا قرآن ہے میرے پیغمبر دا خلاق تے کردار کڈا پیارا اللہ دا قرآن کہندا ہے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم میں قرآن کیا قرآن توجہ کری کوٹرا دا کشن والیا اسی وہ لوگ نہیں ہیں جڑے جناب 12 ربیع الاول دا دن ہوئے یا محرم ہوئے اسی ڈسپوزیبل عاشق نہیں ہیں جڑے جناب گھنگرو بن کے تے ڈھولا دیا تھاپا تے نچ کے ڈانس کریے تے نبی دے طریقے دے خلاف چلیے اسی نبی دی شان دسنے ہیں قرآن پڑھ کے دسنے ہیں وضو کر کے دسنے ہیں نصیحتیں پڑھ کے دسنے ہیں منبر تے چڑھ کے دسنے ہیں اگے چل درا میں قرآن کیا قرآن مینوں میرے مٹھے پیغمبر دا اللہ اللہ کردار بخا دے اللہ دا قرآن کہندا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میں اللہ دے قرآن کیا قرآن میرے پیغمبر دا مکہ کڈا پیارا اللہ دا قرآن کہندا ہے لا اقسم بهذا البلد میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا مدینہ کڈا پیارا ہے قرآن کہندا ما کان لأہل المدینہ میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا بدر کڈا پیارا ہے قرآن کہندا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا حنین کڈا پیارا ہے قرآن کہندا وَيَوْمَ حُنَيْنٍ إِذْ أَعْجَبَتْكُمْ كَثْرَتُكُمْ میں قرآن کیا قرآن میرے پیغمبر دی چال کڈی پیاری ہے قرآن کہندا وَيَمْشِي فِي الْأَسْوَاقِ میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا کھانا پینا کڈا پیارا وہ قرآن کہندا وَقَالُوا مَا لِهَذَا الرَّسُولِ يَأْكُلُ الطَّعَامَ میں قرآن کیا قرآن میرے پیغمبر دی چادر کڈی پیاری ہے قرآن کہندا یا ایھا
المدثر پیغمبر دی کملی کڈی پیاری ہے. یا ایھا المزمل میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا یارے گھار کڈا پیارا. قرآن کے اندر لا تحزن ان اللہ معنا میرے پیغمبر دا عمر کڈا پیارا. قرآن کے اندر طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا دورہ جوائی عثمان. قرآن کے اندر فسیکفیکہم اللہ میرے پیغمبر دی جماعت. قرآن کے اندر رضی اللہ میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا علی کڈا پیارا ہے. شیر جلی کڈا پیارا. قرآن کے اندر وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِینًا وَیَتِیمًا وَأَسِیرًا. اس مجمع دے اندر اگر کوئی دیو بندی ہے تے میرے سر دا تاج, کوئی بریلوی تے اہل حدیث تے میرے دل دی دھڑکن. میرے ویر اختلاف چھڑ کے دشمنیاں کڑ کے عداوتاں کڑ کے دل چ بغض کڑ کے فیصلہ کر کے جا. اللہ نے کتنا پیارا بنایا ہے. میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا حسن کتنا پیارا. قرآن کے اندر والضحیٰ واللیل اذا سجا میرے پیغمبر دا سینہ کتنا پیارا. الم نشرح لک صدرک نبی دا ذکر کتنا پیارا. ورفعنا لک ذکرک اذان اذان نہیں جندے چ نبی دا نام نہیں, تکبیر تکبیر نہیں جندے چ نبی دا نام نہیں, محفل محفل نہیں جندے چ سونے دا نام نہیں. رب نے کیا سونیا قیامت یا کندہ تک جتھو تک میری خدائی دے جھنڈے لہران گے اتھو تک تیری مصطفیٰ دے جھنڈے لہران گے. وہ لوگ نہیں کچھ ہم سے کہا ہوتا کچھ ہم سے سنا ہوتا اوروں سے کہا تم نے اوروں سے سنا تم نے. آئے ہمارے ساتھ بات کر. یہ وہابی کی مسجد ہے, اہل حدیث کا اسٹیج ہے, اہل حدیث کا طالب علم ہے, مجمع اہل حدیث کا ہے. درمیان کے اندر جتنے بھی مسالک کے لوگ ہیں فیصلہ کر کے جائے. نبی وہابی بڑے برا جنہ جڑا سمجھے باہر ہوں گے سینے اندر برست اسی نبی نو بڑے برا جنہ نہیں سمجھ دے. اسی لوکی من دینے ہوئے جی میں عقل منائے اسی یوں جمانے آ جی میں سانو رب دا قرآن بنا دا ہے. اسی عقلہ تے چلن آلے نہیں, اسی قرآن تے منن آلے ہاں. نبی دی عظمت اسی بیان کرنے ہاں, قرآن پڑھ کے کرنے ہاں, وضو کر کے پڑھنے ہاں, مسیتے بڑھ کے کرنے ہاں کہ منبر تے چڑھ کے کرنے ہاں. اللہ دی ایویں فتوے ساڑھے تھے ایویں ساڑھے تے الزام کملیا آج ساڑھے کول بے. اللہ اللہ میں تینوں کہنا چاہنا وال ربا تیرا نبی نال پیار ویکھے آئے سب نالو سونا تیرا یار ویکھے آئے سب نالو سونا تیرا یار ویکھے آئے. کیویں کراں میں ذکر دے حسین و جمال دا کوئی بھی نہ سنی بی بی یا منا دلال دا کوئی بھی نہ سنی بی بی آمنا دلال دا. کیوں اے فلکاں دا چن تابیدار ویکھے آئے ربا تیرا نبی نال پیار ویکھے آئے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیا دیوانیاں ذرا دل لگا کے گل سن دے جانا. مسلمان کتنی پیار دیا گلہ میں کرنا چاہنا مٹھے مدنی دیا باتاں. تاجدار مدینہ دی عمر مبارک 12 سال دی. کتنے سال دی؟ باپ بھی دنیا چھڑ گیا میرے آقا دے آمن تو پہلا کہ اماں آمنہ بھی جدائیاں دے گئیاں. 6 سال دی عمر اندر جدو 8 سال دی عمر ہوئی تے دادا بھی چھڑ گیا. میرے آقا دی عمر مبارک 12 سال دیئے کہ میرے آقا دی خدمت سردار عبد المطلب دے بیٹے ابو طالب میرے
نبی دا چاچا اللہ انہاں دی کفالت اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام ابو طالب کاروباری بندہ یمن تے شام دیا منڈیاں دے اندر کاروبار واسطے جا رہے ہیں میرے نبی کہنے لگے نے چاچا جان تسی چلے ہو تے میں اکلا مکے کی کراں گا جے تسی جا رہے ہو میرا تیرے تو بغیر دل نہیں لگتا مینوں بھی نال لے جا میرے آقا دے چاچے دے نال جا رہے ہیں تے جدوں مکے دے وچوں باہر نکلے دور تھوڑا جہا پیڑا کیتا نا ایتھے جناب رستے دے اندر میرے نبی دی عظمت ذرا چیک کرنا میرے آقا دی شان تے دیکھ مسلمان ایتھے رستے دے اندر ایک بڈھا راہب رہندا ہے اللہ یہودی بڈھا راہب رہندا ہے تے ایڈا کوڑا تے کڑپتن دا ماریا ہویا انہیں اج تائیں کسے بندے نو پانی دا گھٹ تک نہیں پوچھیا تے آدھے جناب گھر دی چھت تے چڑھ جاندا ہے انہیں تکیا کہ دوروں قافلہ پہ آندا ہے انہیں آدھے ایک نوکر نو بھیجیا کہن لگیا جانا او جڑا مکے دے وچوں قافلہ آ رہا ہے اے قافلے دا جڑا امیر ہوئے انہوں کہہ دینا اج تواڈا جدوں ایتھوں گزرو دوپہر دا ویلا ہے اج دوپہر دا کھانا میرے کولوں کھا کے جانا ہے ایویں اگے نہیں جانا مسلمان ایندا بندہ دوڑ کے آ کے قافلے والے نو کہنا میرے نبی دے چاچا جان قافلے دے اندر انہاں نو آ کے گل کیتی کہ سردار جی او بحیرہ راہ بڈھا کہہ رہا ہے کہ اج میرے کولوں تسی دوپہر دی روٹی کھا کے جانی ہے توجہ توجہ گل بڑی قیمتی ہے اے قافلے والے پریشان ہو گئے انہیں کدی کسی نو پانی دا گھٹ نہیں پوچھیا تے اج پتیلے چڑھائی بیٹھے انہیں کدی کسی نو پانی نہیں پوچھیا اج روٹی پکائی بیٹھے تے گل کی یہ وجہ کی اللہ اللہ دسترخوان لگ گیا کھانا تیار ہویا کہ میرے نبی دے چاچا جان کہنے لگے کہندے نے اے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم میں کرنا تو سامان دی رکھی بہ جا اسی جانے آئیں دی دعوت قبول کر کے آنے اللہ اللہ تیرے جو گانے آوان گے میرے آقا نو سامان دے کولے بٹھایا باقی قافلہ چلا گیا کہ جدو دسترخوان تے بہ گئے ایک بڈھا راہب کہنے لگیا سارے آ گئے جی ابو طالب کہنے لگے جی جی سارے آ گئے کوئی پیچھے رہندا تھا نہیں ایک کہنے لگے کوئی نہیں رہندا ایک میرا پتیجا ہے وہ سامان دی رکھی بیٹھا آیا ایک بڈھا راہب کہنے لگیا واہ اوے قافلے والے ہو تو آڈی مثال تا ایویں میں جی میں بغیر لاڑے دے جنج کسے دے دروازے تے چلی جائے تو آڈی مثال تو اس برات رنگی ہے جڑی بغیر لاڑے دے کسے دے بوئے تے چلی جائے وہ جن دے پیچھے میں انہا کچھ کیتا ہے انہوں تا پیچھے چھڑائیں جے اللہ اللہ میرے آقا نو بلایا میرے آقا دسترخوان تے بیٹھے ہوئے میرے آقا دسترخوان تے بیٹھے ہوئے تے انہوں کے آقا ابو طالب تیرا کی لگ رہا ہے میرے نبی دے چاچا کہنے لگے میرا بیٹا لگ رہا ہے ایک کہندہ تیرا پتر نہیں ہو سکتا یہ تیرا بیٹا نہیں ہو سکتا کیوں میرا بیٹا ہے ایک کہنے لگیا میں آدھیا پہلیا کتابہ پڑھیا ہے جڑا آخری نبی آئے گا ان دا باپ بھی فوت ہویا ہوئے گا ان دی اممہ بھی فوت ہوئی ہوئے گی میں نو عام نہیں لگدا اگر اجازت ہوئے تھے میں کوئی نشانی بیکھنا چاہنا انہیں جناب کپڑا ہٹایا دو کندیاں دے درمیان اندر مہر نبوت لگی ہوئی ہے ایک کہنے لگیا ابو طالب اے تیرا او پتی جائے اللہ دا آخری نبی بن کے آنے والا ہے ان دے سر تے نبوت دا تاج رب نے سجا تے میرے آقا نو اللہ نے کنی شان عطا فرمایا اللہ اللہ ذرا دل لگا تے گل سن دے جانا وہ کنا سونا رب آقا نو بنایا سونے تے مان ٹوٹ گئے کنا سونا رب آقا نو بنایا سونے تے مان ٹوٹ گئے رب دی جانا لے آقا نو سجایا سونے دے مان ٹوٹ گئے اللہ اللہ سونے دی بل فجر پیشانی ویکھ کے دنیا ہوئی دیوار
جدو زلفانو چہرے تو گٹایا سونیا دے مان ٹوٹ گئے مڑ مڑ چن ویکھے آمنہ دی گلیے موڑ موڑ چن ویکھے آمنہ دی گلیے تیرے نالو چنہ سونی میرے آقا جی دی تلیے جدو چن نے تکایا تھوڑا جنہ شرمایا میرے تارے انو بولایا جدو تارے جھرمٹ پایا ادو سب نے گایا کہ سونے دے مان ٹوٹ گئے. اللہ کو دعا ہے میرے عزیز بھائیو اتنی حاضری کافی شافی وافی ہے باقی گلہ جمعے جو ہندیاں رہندی ہیں مرکزی جامعہ مسجد محمدیہ اہل حدیث اپنا گندیا روڈ دی اوپر اتھے میں توڑا طالب علم توڑی خدمت چانا میرے پیغمبر دی عظمت قرآن پڑھیا نبی دی ایک ایک ادا مختصر وقت اندر میں تیرے اگے پیش کی تھی اسی اس نبی دے تابع داراں پگڑے پان نال تے جلوس کڈن نال تے بازاراں چ سلنسر سکوٹراں دے لا کے نبی دی محبت دا ثبوت نہیں ثبوت نبی دا تب دے کہ نبی دا کہنا من نبی دے طریقے تے چل نبی دے نقش قدم تے چل کے نبی دے یاراں دے طریقے تے چل انشاءاللہ حیات باقی ملاقات باقی باتاں پھر ہون گیاں دعا فرما دیو اسی مسجد دے مؤذن اور خادم محمد انور کمبوز صاحب اللہ پاک نیک سال اولاد عطا فرمائے اور والدین کی مغفرت فرمائے تو آڈا زیادہ امتحان نہیں میرے پائیدہ آڈر ہے کہ حضرت بلال حبشی رضی اللہ عنہ دی عظمت اندر جو کہ ملک و ملک کو جملے گونجے وہ دو جملے سنا دیں تھکے تھے نہیں سجا چکو خجڑے تھک گئے اچھا نہیں تھکے تھے اللہ اللہ حبشوں آئی شان تک لے میرے امیر محترم بیٹھن بڑا پیار میرے نال بڑی محبت ماشاءاللہ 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 اب ایک کوئی انعام ملے ہیں نبی دے یاراں دی شان اللہ اللہ بسم اللہ شان و سامنا دلالہ جی میں تابعدار اللہ اللہ دل لگا کے کالا رنگ تے حبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دی بلال نو کہن کفر پتھر مار دی تلیاں چکن لا کے تے کلمہ نہیں چھڑنا اے بلال کیا تسی ویکھ لو اپنا دل لا کے رب نے رنگ بلال دا ونڈ چھڑے آئے ہر سونے مکھڑے تے دل لاگے. میں ایک جملہ اکثر کہنا ہونا تے اج بھی کہہ دینا اکثر ہی کہنا ہونا پیار نال اے میرا ایمان ہے میری محبت ہے میرا یقین ہے میرے نبی رنگا چٹا رنگ کسے دا تو سب بولنا آندھے نہیں میرے نبی رنگا چٹا رنگ کسے دا تے بلال رنگا کالا ربا ایک ہی کی تائیں انج پہ لگتا ہے آسمان تو آواز آ رہی ہے تینوں کی پتہ جو جملہ سمجھ آئے بے انصافی نہیں کرنی سجاد لہرا کے سبحان اللہ کہہ دینا مشیت کہہ رہی ہے تینوں کی پتہ بلال نبی دی مجلس وچ ایویں پھپے گا جی میں گورے مکھڑے تے کالا تل پھبدا. یہ میرے آقا دے یاراں دی شان ہے. اللہ مجمع بیدار ہے ڈون میرا دل کردا مڑ مڑو شروع ہو جاواں. اللہ اللہ بڑی پیاری گل ہے حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولے آنی ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا کچھ دے جنت دے اندر چلتا کون ہور پیا ٹر دائیں او زمین
زیادہ ایک لال تکے آئے جس نے سونا بلال تکے آئے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون ہو پیا تور دائے او زمین یوتے جنتا دے وچ شور پیا پھل ککر دا جڈا بھی حسین ہوئے لوگ آندے نے بابی علی نو نہیں مندے علی نو نہیں مندے سنی پھل ککر دا جڈا بھی حسین ہوئے کدے کلی دی ریس نہیں کر سکدا میاں اکرم صاحب پھل ککر دا جڈا بھی حسین ہوئے کدے کلی دی ریس نہیں بولو کر سکدا لکھا سخی زمانے تے ہن پر کوئی سونے دی تلی دی ریس نہیں کر سکدا تے لکھ بھیس ابلیس شیطان وٹائے ان دے ولی دی ریس نہیں کر سکدا بلال میرے حضور تائک پاسے کوئی علی دی ریس نہیں کر سکدا اللہ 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 میرے بھائی کہہ گئے شان وکھرایا مینا دے لال دا شان وکھرایا مینا دے لال دا کوئی بھی سونا نہیں سونے دے نال دا شان وکھرایا مینا دے لال دا حیات باقی ملاقات باقی انشاءاللہ زندگی رہی تھے پھر سے دعا جی ڈرائی دیتا جے یار نعرہ تکبیر شان مصطفیٰ جمال مصطفیٰ عظمت مصطفیٰ شان صحابہ مسلک اہل حدیث ہماری بلال معاصر ٹھیک ہے ہاں مولوی دا گلہ ہے کوئی ٹریکٹر دا انجن تا نہیں جڑا بوے ہی نا جمعہ پڑھایا پھر جمعہ تو بعد میں پروگرام کر کے تو سادے کول آیا کل بھی 2-3 پروگرام تو جہاں تے حاضری ہے اللہ پاک ہمت دے دیندہ بھئی توڑا پیار توجہ نہ عظمت باپ میں جملے لکھے اور انٹرنیٹ تے لکھاں دی تعداد اندر لوگوں نے سنے عزیز پائیو جنہ نے پیوں دی قدر کی تھی نا انہاں عزت پائی جو اولاداں ہوندیاں نے این کام رکھو تے مڑ تے میں ٹریا رس مڑ میں اڑدا نہیں انشاءاللہ جور جور لائی رکھ سمجھ توجہ ہے ماشاءاللہ عظمت باپ اچھا میں گلاں نہ ہونا لوگ آندے نے کہ جن جڑے گھر چ ماں نہ ہوئے وہ ویڑا سنجا ہو جاندا کوئی شک نہیں لیکن میں کہنا جڑے پتر دی زندگی چ پیو دا پیار نہیں ان دی سارا جگ ہی سنجا ہو جاتا ان دی ساری کائنات ہی سنجی ہو جاتی میری عزیز بھائیو جنہ دے باپ زندہ نے قدر کیتا کرو میرے نبی دا فرمان ہے بڈھے باپ دی دعا اللہ کدے بھی رد نہیں کرتا جڑی اولاد دے حق اندر باپ ہاتھ چکے اے باپ نو اللہ نے اعزاز دیتا ہے کہ پیو جدوں بھی دعا کرے نا پتر دے حق اندر میرا اللہ قبول فرما لیتا ہے دعاواں لیا کرو بڈھے پیو اے نہ کیا کر بابا چپ کر تین تے پتہ ہی کوئی نہیں اور جن نے تینوں انگل نہ لا کے تھے تک پہنچایا آج قانون دی کرسی تے بیٹھ کے تو انہوں نے قانون سکھائے میرے باپ فوت ہوئے 10 سال ہو گئے ملک و ملک دور و دور مغل صاحب اللہ بڑی محبت قبول فرمائے دور و دور میں سفر کر کے جانا رات نو کر جانا یقین کرو وقت سی باپ نال لے کے چلدا سی اج قبراں دا پرونا ہے اج کجے جیندا ہوندا تے ویکھے اللہ نے کی شاناں دتیاں نے اوے قدر کیتا کرو بڈھے پیو دا دل نہ دکھایا کر میرے آقا نے فرمایا رضا اللہ فی رضا الوالدین وسخط اللہ فی سخط الوالدین زمین تے بڈھے ماپیاں نو ناراض کرے گا رشاں تے رب ناراض زمین تے بڈھا پیو تے ماں راضی تے سونا رب بھی راضی حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ فتح مکہ دا وقت اپنے باپ نو کندھیاں تے چک کے لے آئے ابو قحافہ رضی اللہ تے میرے آقا نو کہنے لگے سونے میرے باپ نو کلمہ پڑھا دیو
میرا بکھا تو نبینا ہو گیا نظر نہیں آتا بینائی پیچھے چلی گئی بیماری نال کمزوری نال میرے نبی نے فرمایا ابو بکر اللہ ترکت الشیخ فی بیتہ تو کری رہنا سی محمد نو آ کے کہہ دینا میں توڑ کری آ کے کلمہ پڑھا جانا سی کتنا پیار باپ یہ بات میرے آقا نے جناب ابو بکر صدیق بھی وجہ تو کی اللہ اللہ باپ ٹریا تے پتر دے سر تے پگ گئی تھوں دا پار کیے میں اپنے قلم اندر لکھیا لے بابا ہم پگ تیری تے سر میرے تے آئی یہ چیز چکن میں جوگا نہیں سا جڑی رب میرے نے چکائی میں چھوٹا میری آنکھ بہن چھوٹیاں اتے چھوٹے میرے بھائی یہ چیز چمن میں جوگا نہیں سا پر موت بڑی ہر جائی وہ یدی راتی وہ بچھڑے اس ساتھوں ایک ہی کر گئے چھیڑا رسط بوئے کھلے رکھے تو سفرت نہ کیتا پھیرا وہ سارے لوگ کی گل لگ روئے ابو دے گیا درد جدائیاں سارے لوگ کی گل لگ روئے ابو دے گیا درد جدائیاں اسی جاتے جا تیرا لایا جتھوں پرت نہ سیایا تے بلال نے ویرو بلال نے بھائیو رو رو کے تا چارے شیر بنا بلال نے یارو رو رو کے تا چارے شیر بنائے ایک دن پرونے نو جا نہیں پیندائے جڑے چل دنیا تے آئے انجدہ اس دنیا تے بندیا رکھ لے بین کھلون جے روے تے حسن سارے تر جاوے تے رون یا رب لک الحمد کما ینبغی جلالی وجهك وعظيم السلطان اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللہ سنے جن مسلمان بیمار پریشان حال نے اللہ سب دی پریشانیاں دور فرما مولا کریم اس مسجد مرکز نو تا قیامت آباد و شاد فرما اس مسجد خطیب و ایمان اور جتنے منتظمین نے اللہ تمام دی محنتاں قبول فرما میری مسجد صدر محترم میاں خالد سیف اللہ صاحب اور اس مسجد جتنے تمام ممبران اللہ سب دے محبت پیار قبول فرما بالخصوص جناب پیارے بھائی حبیب الرحمن ریاض صاحب اور انہوں دی ٹیم جنہوں نے دی کانفرنس دی انتظام و اہتمام کیتا اللہ سب دی محنتاں کامشہ قبول فرما لے اللہ جنہیں اسی تیرے اگے ہاتھ اٹھا کے بیٹھے ہاں اللہ سانو خواب اندر کملی والے دا دیدار نصیب فرما دے اللہ زندہ رکھی ایمان تے اللہ موت دیا بے ہوشیاں چ کلمہ نصیب فرما دے اللہ میاں اکرم صاحب انہاں دے والد محترم صحت عطا فرما دے اللہ سنیا جنہ دے باپ بیمار نے ماوا بیمار بہن پائی بیمار اللہ سب نو شفا عطا فرما اللہ میرے سمیت جنہ دے باپ ٹر گئے قبراں دے پرونے بن گئے اللہ قبراں نو جنت دی کیاری بنا صحیح معنی اندر سونے دی عظمت سیرت نو سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرما سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین